اسی انہاں پیراں دے پیروکار نہیں جڑے دین تو دور نے، جنہاں نے دین نو بدنام کیتا ہے۔ اسی انہاں قوالاں دے پیروکار بھی نہیں، اسی انہاں نات خوناں دے بھی پیروکار نہیں ہے جنہاں نے دین دا نقصان پہنچایا، ساڑے اسلام نو نقصان پہنچایا، اہل سنت و جماعت دے عقیدے نو نقصان پہنچایا، جنہاں دا مقصد مال کٹھا کرنا، جنہاں دا مقصد پیسہ کٹھا کرنا، جنہاں دا مقصد جائیداد کٹھا کرنا، جنہاں نے جناب دنیا وچ لوگاں دی اکھاں وچ کٹا پایا ہے۔ آپ عیاشیاں فحاشیاں کر دینے، لوگاں کو مال کٹھا کر دینے۔ اسی ایسے پیراں نو نہیں مان دے گے، اسی انہاں نو ماننے ہاں جنہاں دے بارے اللہ دی ذات نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون، جنہاں دے بارے اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا انما یخشى اللہ من عباده العلماء، جنہاں دے بارے اللہ بھی ارشاد فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات، جنہاں دے بارے اللہ دی ذات نے قرآن دے اندر فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا، جنہاں دے بارے اللہ دی ذات نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اسی انہاں دے پیروکار ہاں جنہاں دی شان اللہ نے قرآن دے اندر بیان فرمائی ہے۔